نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نمازاں پڑھن والا، زکاتاں دین والا، روزے رکھن والا، حجاں کرن والا، اچھے اعمال کرن والا جنت اندر میرا گوانڈی ہوئے گا، پر او بندہ جڑا والدین دی نافرمانی کرے انہوں جنت بھی گوانڈ تے دور دی گالے جنت بھی نہیں لبنی۔ توجہ میری طرف رہے، زمین تے ماپے راضی، آسمان تے رب راضی، زمین تے ماپے نراز، آسمان تے اللہ پاک نراز۔ جنہاں دے زندہ نے اللہ پاک خدمت کرن دی توفیق نصیب فرمائے، تے جنہاں دے ٹر گئے نے حضرات پھر بات اندر پچھتاؤں دے نے کاش امی زندہ ہوندی میں خدمت کر لیندہ، ابو زندہ ہوندہ میں خدمت کر لیندہ۔ جیوں دیاں جی ابو دے کول نہیں بیٹھا اور ماں بیمار ہے دوائی لے کے نہیں دیتی، تو جدو تر گئی ہے ہن دیگاں لا رہے ہیں، ہن جناب جی دعاواں کر رہے ہیں، ہن رو رہے ہیں۔ تو حضرات میں ایک احساس اور فکر دینا چاہنا، جے زندہ نے ماں پہ زندگی اندر خدمت کرو، جے تر گئے نے اللہ پاک انہاں دیاں قبرانو جنت دے باغ بنائے۔ ذرا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ توجہ میری طرف رہے، میں جڑی گزارش کرنا چاہنا کہ ماں اللہ پاک نے ایسی عظیم ہستی بنائی ہے، ماں زندہ ہے باویں بڑھاپے اندر ہے، حضرات گھر دے اندر رونق بہار ہے، ماں تر جائے او ویڑا سنجا ہو جاندہ ہے، حویلی سنجی ہو جاندی ہے، حضرات او گھر دے اندر او سکون تے او مزہ تے لذت نہیں رہندی جڑے ماپیاں دے زندگی اندر موج بہاراں او ماں باپ دے باج موج بہاراں نہیں لب دیاں۔ تے ماں دا مقام اتنا اچھا اللہ پاک نے کیوں بنایا ہے؟ پھر امی نال حسن سلوک دی حضرات بار بار اللہ پاک نے تاکید کیتی ہے، ان دی وجہ کی ہے؟ اے ذرا قرآن سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماتے نے محبوب جی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ۔ اللہ پاک فرماندے نے میں انسانوں بار بار تاکید کیتی ہے کہ اپنے ماں باپ دے نال حسن سلوک کر۔ انسان نو اللہ پاک دی تاکید دے وے اپنے ماپیاں دے نال والدین دے نال حسن سلوک کرنا ہے، ادب و احترام کرنا ہے، اور بالخصوص اپنی ماں دا ادب و احترام بجا کیے۔ قرآن آندہ ہے اللہ پاک فرما رہے نے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، ماں نے حمل دی مدت اپنے پیٹ اندر بچے دا وزن چکے ہے، مصیبتاں تکلیفاں پریشانیاں دے باوجود انہوں اپنے پیٹ اندر خون پلایا ہے۔ حضرات میری طرف ایک آجے، ادھر میری طرف ایکھو، اے حمل دی مدت
بوجھ چکی پھر دیئے اے بچے دا بوجھ پیٹ اندر چکی پھر دیئے اللہ فرماندے نے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا ماں نے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے امی نے بڑے دکھ اٹھائے نے بڑے بوجھ اٹھائے نے قدم بھی سانب سانب کے چک دیئے کیوں میرے آن والے ننے مہمانوں کوئی تکلیف نہ ہوئے ننے مہمانوں تکلیف نہ ہوئے اللہ پاک فرماندے نے اے بچہ بن کے جاگتے آیا ہے پھر ماں نے چھاتی دا دودھ پلایا ہے فرمایا وَحَمُلُهُ وَفِيصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا امیاں حمل دی مدت تے دودھ پلان دی مدت دونوں اللہ پاک نے کٹھیاں ذکر کر دیتا ہے فرمایا 2 سال ماں چھاتی دا دودھ پلان دی رہی ہے اس ماں دا قدر کریا کرو حضرات اے قرآن دا دوجا مقام سنیا جے سورہ لقمان اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِيصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ پاک ماں دے نال خدمت حسن سلوک دی تاکید فرما رہے نے کیوں اس ماں نے اپنے بچے نو حملتہ امہ وہنن علی وہنن وفیصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک اللہ پاک فرماندے نے اے ماں نے حمل دے دوران مصیبتاں پریشانیاں نال پالیا بچہ بن کے جاگتے آیا 2 سال چھاتی دا دودھ پلایا جس ماں نے اتنا بوجھ اٹھایا مشقتاں اٹھائیاں اس ماں دی قدر کریا کر اس ماں دی عزت کریا کر اے ماں دے نال حسن سلوک کرنا ادب کرنا اللہ پاک دا حکم تے رب دیاں نصیحتاں نے اللہ پاک حضرت انسان نو سمجھا رہے نے کہ اپنی ماں دا شکر ادا کریا کر خدمت کریا کر رب دا بھی شکر ادا کریا کر ماں پیاں دے نال حسن سلوک کریا کر اے نصیحت اور تاکید اللہ رب رحمان اپنے بندیاں نو فرما رہے نے اس ماں دی قدر کرو جس ماں نے اتنیاں مصیبتاں پریشانیاں بطن دے اندر بچہ بن کے جاگتے آگئے ہیں تے چھاتی دا دودھ پلا رہی ہے خود بھوکیاں رہ کے بچیاں دی بھوک دا خیال کر دیئے بیماری دے اندر سردی دے اندر گرمی دے اندر ماں اپنے بچے نو بڑی محبت دے نال پرورش کر دیئے گرمی ہوئے گرمی لگن نہیں دین دی سردی ہوئے تامی بچان دیئے حضرات اس ماں دی قدر کیتی جائے اس ماں دا ادب کیتا جائے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ گناہگار خطا کر آیا آندہ سونیوں کوئی عمل دس دیو گناہ بڑے بڑے کر بیٹھا اللہ پاک زندگی دے گناہانوں معاف کر دے وے میرے آقا فرمان دے نے کیا تیری امی زندہ ہے کیا تیری امی زندہ ہے آندہ سونے امی تے کوئی نہیں فرمایا تیری خالہ آندہ خالہ آنٹی زندہ ہے آقا فرمان دے نے فبرہا جا کے خالہ دی خدمت تو کر لے رب تیری زندگی دے سارے گناہ آپ ہی معاف کر دے وے گا پتہ لگا جے ماں زندہ ہوئے امی دی خدمت کی دی جائے ایک گناہاں دی معافی دا بہترین ذریعہ ہے لوگو اگر عمر اندر برکت چاندے ہو امی دی خدمت کرو اگر کاروبار اندر برکتاں چاندے ہو ماں دی خدمت کرو اگر گناہاں دی معافی چاندے ہو ماں دی خدمت کرے آجے حضرات میری طرف دیکھو
تے جنہاں دیاں ٹر گئیاں نے انہاں نوں پوچھیا جے ماں دے دکھڑے کی ہوندے نے حضرات جیڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے لیکن بچہ جے چھوٹا ہوئے تے ماں تر جائے اے زندگی مشکل بن جاندی ہے زندگی محال بن جاندی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر اجے دنیا تے نہیں آئے باپ عبداللہ فوت ہو جاندہ ہے میرے آقا جدو پیدا ہوئے یتیم پیدا ہوئے علم یجد کا یتیمن فآوا امام کائنات دنیا تے آئے نے یتیم پیدا ہوئے اجے ماں دے بطن اندر نے تے ابو عبداللہ فوت ہو جاندہ ہے میرے پاک پیغمبر پروش کر دیاں 6 سال دی عمر ہوئی ہے حضرات میری طرف کھیا جے تے ماں آمینہ دے نال مکیوں مدینے اپنے نانکیاں دے کول چلے گئے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے نانکیاں دے کول مدینے اوتھے وقت گزار دے پہنے 1 مہینہ ماں آمینہ مدینے اندر رہیاں 1 مہینے دے بعد میرے پاک پیغمبر علیہ السلام اپنی ماں دے نال نے ایک ام ایمن لونڈی بھی نالے رضی اللہ تعالی عنہ حضرات مدینیوں کافلہ ترن لگ گئے سنو نوجوانو امام کائنات نو کیویں ماں دیاں جدائیاں آئیاں ماں دا وچھوڑا جس مرشد پاک دا کلمہ پڑھے آجے اور ماں اس مرشد نو ساڑھے پیرو مرشد نو سکی ماں آمینہ دیسوں پردیس چھوڑ کے چلی گئی اے دے اندر کسے بندے دا وس نہیں چلدا اختیارات دا مالک کون ہے گھٹ کے بولو کون ہے اللہ رب رحمان اختیارات دا مالک اللہ رب رحمان دے حضور دے بچپن اندر ہی نے تے ماں آمینہ او کہندہ دل نہیں کردا کہ ماں دی خدمت کرے ماں دی عزت کرے ماں جیسی ممتا اور محبت نہ لطف اندوز ہوئے لیکن مرضی رب دی آستہ آستہ سائے اٹھتے جا رہے نے حضرات توجہ کرنا نبی پاک دی عمر 6 سال دی تے دیسوں پردیس موت نہیں بیندی کہ بچہ اے بڑا ہو کے نبی بنے گا صلی اللہ علیہ وسلم دیسوں پردیس ہے ابو دی ضرورت ابو فوت ہو گیا ہن ماں دی بہت زیادہ ضرورت ہے لیکن مرضی اللہ پاک دی میرے آقا جے مکے بھی نہیں پہنچے مقام ابوات ماں جدائیاں دے کے چلی گئی تے صاحب دل نہ ماں دے وچھوڑے دے متعلق اور جینہ دیاں تر گئیاں نے سیف انہاں نو ہی لگ دے اور جینو دکھ ہوئے نا انہوں تکلیف ہوندی ہے دوجا بندہ اندازہ نہیں لا سکتا اے 2-3 جملے سنو پھر گل لگے توریے کنہ سے کہندائے وچھوڑیاں دی اگ دا کنہ سے کہندائے وچھوڑیاں دی اگ دا ٹور جان جدو ماما پتہ پھر لگ دا جنہ دیاں ٹر گئیاں اللہ پاک انہ دیاں قبرانو جنت دے باغ بنائے اور کنہ سے کہندائے وچھوڑیاں دی اگ دا ٹر جاون ماما پتہ پھر لگ دا کیویں میں حساب کراں یارو کوئی حساب نہیں ماواں دیتے ایک مٹھڑے بول دا حساب نہیں پیار کٹھا کر لے اور پیار کٹھا کر لے پاویں سارے جگ دا ٹور جاون ماواں پتہ پھر لگ دا کنہ سے کہندائے وچھوڑیاں دی اگ دا ٹور جان ماواں پتہ پھر لگ دا پیار والا نغمہ تو ہوٹاں تے سجائی رکھ اور پیار والا نغمہ تو ہوٹاں تے سجائی رکھ سر نو تو ماواں دیاں قدم جھکائی رکھ شملہ جے اچا چونے
عزتاں دی پگ دا ٹر جان ماواں تے پتہ پھر لگدا ماں جدوں مر جاوے لگدا شدائی اونوں پوچھو سجنوں جندی اونوں پوچھو سجنوں ہوندی کی جدائی دکھ لو چوس لیندا دکھ لو چوس لیندا اوندی رگ رگ دا ٹر جان ماواں تے پتہ پھر لگدا کنا سیک ہوندا اے کنا سیک ہوندا اے جدائی والی اگ دا ٹر جان ماواں تے پتہ پھر لگدا امام کائنات اپنی ماں آمینہ دے نال ایتھوں نکلے مقام ابوات تے چلے گئے سیدہ آمینہ بیمار ہو گئی اور نوجوانوں بابیوں میری طرف دیکھیا جے میں گزارش کر رہا ہوں میں سب تو پہلی جڑی گزارش آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ میرے مرشد پاک دی ماں آمینہ دی جدائی تو گل شروع کرن لگا سنو ذرا تیان نال ماں آمینہ مقام ابوات تے بیمار ہو گئیاں حضرات گڈیاں دا دور نہیں ٹیلی فون موبائلاں دا دور نہیں دیسوں پردیس حضرات میری طرف کھیا جے ماں آمینہ جدوں بیمار ہوئی نبی پاک دی عمر کوئی 6 سال دی پونے 6 سال دی ایمن لونڈی نے کوئی ٹوٹ کے استعمال کیتے دارو دوا استعمال کیتی گئی لیکن شفا نہیں ملی مرضیاں دا مالک اللہ اختیارات دا مالک اللہ ہے میرے پاک پیغمبر اپنی ماں دے کول تے ماں آمینہ نو اندازہ لگ گیا ہن میں ایتھے جدائیاں دے جانا ہے ہن میں زندہ نہیں ہو رہنا میں جدائیاں دے جانا ہے میرے تیرے مرشد پاک نو ماں آمینہ نے اپنے سینے نہ لایا متھا چم دیئے سینے لوں دیئے دعاواں دیں دیئے بیٹے محمد اللہ پاک تیری عمر اندر برکت پائے رب تینو عزتاں دے وے رب تینو ترقیاں دے وے حضرات نبی پاک نما دعاواں دے رہی ہے متھا چم رہی تے میرے پاک پیغمبر ذرا سوچے اجے تیان نال نبی پاک دے دل تے کیا گزر دی ہوئے گی اور جس بچے دا باپ دنیا تو پہلا چلا گیا ہے آج دیسوں پردیس ماں بھی جا رہی ہے اس بچے دے دل تے کی بیت دی ہوئے گی میرے آقا ہتانال امی نو دبان دینے منہ متھا چم دینے نیمائے اللہ پاک بہتریاں کر دے وے گا اللہ پاک شفاواں دے دے وے گا اے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کائی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دیسوں پردیس مقام ابوات اے مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کائی پہلے ٹر گیا بابل پیارا اور پہلے ٹر گیا بابل تیرا آج ٹر چلیا مائی ویکھے پئی یتیم نبی نو ماں میرے پیغمبر دا متھا چمی جاندی روئی جاندی آمینہ کہہ رہی ہے پتر اللہ تینو عزتاں تے برکتاں دے وے او ویکھے پئی یتیم نبی نو تے چھم چھم آنسو جاری آ گیا وقت جدائیاں والا تے دردوں ہنجو جاری
چپ کر صبر پاس امین دے چپ کر کے صبر پاس امین دے تے ویکھو بیٹھا نبی غفاری ماں کہی جاندی ہے اے میرے بیٹے اے میرے لال شاءاللہ عمر تیری وچ برکت ہووے بیٹے عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی اکھاں میریاں ہجروں روون تے نیند اجل دی آئی پر ویکھنا سانو نصیب نہ ہویا تیرا بلند بخت بلند ستارہ ویکھ نہ گیا تیری پیاری شکل تے تیرا باپ پیارا چھوڑ چلی اج وچ پردیساں چھوڑ چلی اج وچ پردیساں سونا بال یتیم نمانا کون مقدر موڑن والا او خالص حکم ربانا ماں برکت دیاں دعاواں کر رہی ہے ماں برکت دیاں دعاواں کر رہی ہے حضرت ابو ہریرہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحیح مسلم اندر عمر ابن خطاب نے بھی بیان کیتا رضی اللہ تعالیٰ نو میرے آقا اللہ پاک کل وجاستہ لے کے اپنی ماں آمینہ دی قبر تے گئے نے جدو ماں آمینہ دی قبر تے گئے نے تیری تے ہاتھ رکھ کے نبی پاک روئی جاندے نے اتنا روئے اکھاں جو آنسو موتیاں دی طرح ترپ ڈگ دے پے موتیاں دیاں لڑیاں بن کے زمین تے آنسو گر دے پے نے حضرات سیدنا حضرت عمر ابن خطاب آندے نے محبوبہ ایکیں دی قبر کیوں روندے ہو فرمایا اے عمر ابن خطاب گل سن لے اے قبر میری ماں آمینہ دی قبر ہے اے سیدہ آمینہ دی قبر ہے عمر چھوٹی جئی میری امی میں نو جدائیاں دے گئی بچپن اندر دیسوں پردیس میری ماں جدائیاں دے گئی میرے آقا فرماندے نے مائے جس پتر لی تو دعاواں کر دی گئی سے اللہ میرے پتر نو عظمتہ دیوی اللہ میرے پتر نو شانہ دیوی اے مائے ویخ مائے جیسے یتیم لی دعاواں کر دی گئی ہیں اللہ پاک نے تیریاں دعاواں نو رنگ لایا ہے اللہ پاک نے تیرے یتیم نو پوری کائنات دا سردار بنا دیتا ہے تیرے یتیم نو اللہ پاک نے نبیان دا سردار بنایا ہے حضرات نبی پاک مقام ابوات یتیم ہوئے یہ تھی ماں آمینہ نو دفن کر کے ام ایمن نے نال لیا میرے مرشد پاک نو بچپن اندر لے کے مکے پہنچیاں اے دادا عبدالمطلب بند ہے سواری تے گئے 3 سنا دو رہنے خدا خیر کرے میری بہو آمینہ نظر نہیں ہوندی سیدہ آمینہ نظر نہیں آ رہی ہیں جدوں سواری اونٹ قریب آیا سواری بٹھائی گئی دسیا گیا سردار جی سیدہ آمینہ دیسوں پردیس فوت ہو گئیاں نے انا للہ و انا الیہ راجعون آمینہ رب دے حوالے محمد تواڈے حوالے حضرات ابو بھی فوت ہو گیا ہے ماں بھی فوت ہو گئی ہے اے میرے تیرے مرشد پاک بچپن اندر ہی ابو چھوڑے دے گیا تے ماں بھی چھوڑے دے گئی ہے ہن گل ذرا دھیان نال سنیا جے امام کائنات دی پوری زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے کیوں قرآن کہی جاندا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا
نبی پاک دی زندگی بہترین نمونہ میرے پاک پیغمبر جدوں امی دی یاد آ جاندی ماں دے وچھوڑے اندر آنسو بہان لگ جاندے رون لگ پیندے یا امی دی عمر دی کوئی خاتون نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آوندی میرے پاک پیغمبر اپنی ماں نو یاد کر کے رون لگ پیندے او محبتاں او پیار حضرات میری طرف ویکھیا جے ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خبر ملی سونے او فاطمہ بنت اسد تواڈی سکی چاچی علی پاک دی ماں حسنین کریمین دی دادی ہے رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ فوت ہو گئیاں نے جگاں دے پیر جناب محمد اجے سارے نہیں بولے پھر کہہ دیو صلی اللہ بولو ذرا اچھی کہہ دیو حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دی دادی جان دا تذکرہ کرن لگا ہوا سیدنا علی پاک دی ماں فاطمہ بنت اسد دا تذکرہ کرن لگا ہوا رضی اللہ تعالی عنہا حضرات میری طرف ویکھیا جے سیدنا علی پاک اہل بیتنا محبت ایمان دا حصہ ہے ایمان دا جوزتے ایمان دا معیار جویں صحابہ اکرام دا ادب و احترام حضرات ضروری ہے انج اہل بیت دا ادب و احترام بھی ضروری ہے حسین پاک نال محبت ایمان دا حصہ جے گل آ گئی ہے تے دو جملے سنا دینا جے تواڈی سبحان اللہ نکلی تے جملے مکمل کرانگا ورنہ ایتھے ہی چھڑ دیاں گا اے سنو ذرا محبت نال حضرت حسین سب کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو کون نے چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے اور چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے حدیث مصطفیٰ دا ترجمہ او کو نانا موڑے ہاتھ چیندہ او کو نانا موڑے ہاتھ چیندہ سو رب دی بوس دیندہ سو رب دی بوس دیندہ زبان چشا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے میں جملہ دوبارہ پڑھا تو ذرا محبت نہ جاگ کے سنو اون کو نانا موٹے ہاتھ چیندہ سو رب دی بوس دیندہ سو رب دی بوس دیندہ زبان چشا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے نام حسین دا پیارا نیارا نام حسین دا پیارا نیارا ہو چنگا لگدا اندے نانے دا نارا اور نام حسین دا پیارا نیارا ہو سکو چنگا لگدا اندے نانے دا نارا نا جگر مومن دا او ٹھار دیندہ اے جگر مومن دا او ٹھار دیندہ اے وینا حسین دا سینہ ٹھار دیندہ اے چین دیندہ اے چین دیندہ اے قرار دیندہ اے وینا حسین دا سینہ ٹھار دیندہ اے